لیے عبادت. کوئی نہ کوئی تصویر ہے. دیکھو نا مجنو میاں آئی لیلا علی مجنو امر القیس. کی آندا ہے؟ آندا ہے خیالو کا فی عینی و ذکرو کا فی فمی. تیرا خیال ہر ویلے میری نظریں تیرا خیال ہر ویلے میری نظریں تے تیرا ذکر ہر ویلے میرے ہوٹھاں تے. اے عاشق دی نماز سمجھیں گا پہ نماز زاہداں محراب و منبر نماز عاشقاں بردار دیدم. خیالوں کا فی عینی اکھاں دے وچ تیرا خیال ہے. ذکروں کا فی فمی منہ تے ہوٹھاں تے تیرا ذکر ہے. و مسوا کا فی قلبی تے دل تے تیری تصویر ٹنگی ہوئی ہے لیلا. فعینہ کا غیبو تو غائب کنے ہو سے. سبحان اللہ. عاشق دی نماز ہے مجنو میاں دی زبان تو خیال ہوئے کعبے دے پاسے منہ ہے. زبان تے ہوئے اس بے صورت رب دا صورت والا کلام تے دل دے وچ اونوں بوایا ہوئے جے دے دل تے اے صورت والا کلام اترے. پھر چا سب سی ورنہ چا نہیں آونی. پھر وہ بیٹھا ہو سی نا اے تانوں شعر سنا بنا جن دے واسطے پورا 50 منٹ تمہید بننی ہے تاکہ شعر ضائع نہ ہو. سانو لوگاں نوں صوفیاء دے شعر ضائع کرنے دا شوق پہ گیا. یا تا ہندوستان دی انڈین فلمی گانیاں دی دھناں سانو لبدیاں یا میڈم نور جہاں دی پنجابی لچل جیاں کمپوزیشناں لبدیاں تے اون دے تے نعت گائی جاندی پئی ہے رسول اکرم دی. یار میں تانوں سارے نوں میں اس واری سارے نوں درخواست کریندا پیا کہ نعت خاناں نوں میں 20 سال سمجھایا انہاں میری گل نہیں سنی. تسی تے سمجھو اے جڑے ٹپ ٹپ کے نچ نچ کے یار کدی ویکھے نے کسی نے دھب دھب کر کے نماز پڑھی ہوئے یار رسول ایڈا کھڈامڑا بن گیا تھا. قوالے رب دی حمد پڑھدا پہ ہے شراب پی کے آیا بیٹھے نعت کھائے نعت پڑھدا پہ انڈیا دے گانیاں دی موسیقی دی دھناں چوری کر کے تے عوام پیسہ سٹیندی پئی ہے. او یار انہاں نوں میں 20 سال آکھے انہاں تے کوئی اثر نہیں ہویا. تانوں عرض کرے نا خدا دے واسطے ڈسکریج کرے اوے اللہ دے واسطے اس عشق تے مٹی پاؤ جڑا ادب نہیں کرن دیندا. وہ عشق ہے ہی نہیں وہ فراڈ ہے. نچنا ہی نہیں نہ نچو. میں تمہیں فتوا دینا لاؤ اپنے گھر ایک لتا منگیشکر دے گانے دے نچو. جاؤ سینما دے وچ مارو چھالا. خدا دے واسطے میلاد دے سٹیج نو فلم نہ خدا دا خوف کرو. اللہ دے عذاب تو ڈرو. مسلمان تو کل رب نو شکل نہیں دکھاونی. تیری شفاعت صرف محمد نے کرنی. آج جیویں ہوندا نہ لیندا پے انہاں لچن دھناں دے اوتے جے کل اس بھی آکھیا کہ اسے نو لے کے آنا جے تے پیسے والے آنے. اے علی دی سیٹ اے مصطفیٰ دی سیٹ اے غوث العظم دی سیٹ. اس منبر دے اوتے با ادب لو با علم لو صاحب شعور لو صاحب دل لوگاں دا کام ہے نوٹنکیاں دا کام نہیں. چسکے لمڑے نے لو سینڈوچ پڑھ کے چسکے لو رب معاف کر دے سی. فلم دیکھ کے چسکے لو رب معاف کر دے سی. پر جب میلاد دے سٹیج تے بیٹھ کے تو چسکے لے کوئی معافی نہیں. اتنا بڑا گناہ ہے جنہیں جب پوری قوم مبتلا ہے. کوئی فرق ہونا چاہیے. مسجد دے وچ آندے ہو اونج نہیں ہو جویں گھر ہوندے. گھر دے وچ بیٹھے ہوندے ہو اونج نہیں باندھے ہو جویں گلی وچ باندھے. ساڈی زندگی دے ایک ایک لمحے تے ادب دی تصویراں لگی ہوندیاں. بیٹھا والد آ گیا کمرے وچ کھلو جا. اے حسن آئی جڑا برباد ہو گیا. جدن دے بچیاں دے ماں پیو دے آمن تے کھلومنا نہیں سکھیا. مینوں آندا پئی یہ تہاڈی ماں دا ہیٹا بیٹھا ہوندا ہے نا جس بھی ملاد تے میں جاواں نا بھاویں 5 ملاد ہو منڈ روز
ہر ملاد تے جاون تو پہلے میں اپنی والدہ نو آواز دینا کہ امی جی اجازت ہے جاواں. مینوں آندا ہے مینوں یہ گل بڑی چنگی لگتی ہے. اور میں کہ اس گل کرن دے کتنے کے پیسے لگ جاندے ہیں. لیکن یہ نہ کرے ساتھ اپنی نظریں جھوٹے کی جاسا پھر میں جانور کو نہیں بدتر ہو جاتا. اولئک کالانعام بل هم اضل. ایتا رسول عربی دی ذات ہے یار. ایتا او صورت ہے جڑی بے صورت نو بھی کہندی ہے. ایتا جس ویلے صورت یہ خیال چ آ جائے آہا ویکھڑے ویندے بھائی زندہ ہوندے ہوئے ویکھنا رسول نو تو بڑا بڑا شرف ہے نا. اور گولڑے دے وچ بیٹھا ہے بلا کرے تے بیٹھا ہے تے یکدم سامنے ایک صورت گزری تے کی آندا ہے الطیف سرا من طلعتہ. ہن ایسے سمجھن واسطے علم فلسفہ چاہیے تے نال عربی لسان آمنی چاہیے. الطیف کئی خیال نو کیڑا خیال جڑا آوے ہی آ جائے جہدے تے بندے دا کنٹرول نہ ہو. ایسا خیال جڑا آوے تے بندے نو قابو کرے. فلسفے دی اصطلاح استعمال کیتی ہے پیر صاحب فرمائتے ہیں کہ الطیف سرا من طلعتہ. ایک جھونکا آیا خیال دا تے ایک شکل ابھری طلوع ہویا سراج منیرا. قرآن و نمدہ پہ علم قرآن چاہیے ہے علم فلسفہ چاہیے ہے صرف اس شعر نو سمجھنے واسطے. اگوں آندا ہے وشذو بدا من وفرتہ. شذو بدا شذو آندے کستوری کستوری نو جلے اگ لاؤ نا تے کوئی کونا نہیں چھڑے گی. اپنے کمرے دے وچ کستوری بال لانا تیرے جڑے کپڑے لٹکے ہوئے ہیں الماری وچ کھلے چ وڑ جاسی تیرے بسترے چ وڑ جاسی تیری جُتیاں چ وڑ جاسی تیرے حکے دے وچ وڑ جاسی. کوئی پانی دا گلاس ہوے اون دے وچ کستوری دی مہک ہوے. وشذو بدا میں اٹھیا میرا رواں رواں. ایک خیال آیا تے ایک شکل ابھری تے اس نے میرے دل نو انج کستوری طرح ساڑیا کہ میرا جسم دا کوئی حصہ ایسا نہ آئی جیڑا ان دی مہک تو خالی رہ گیا. آیا اوے سامنے مہک میں گیا. واہ پیرا اے منتے کے میں نہیں جاتا تھا گھنٹہ چاہیے. وشذو بدا من وفرتہ ہی. وفرت کے نو آندے حضور دے والاں دے کھلڑ دیاں ترے اداماں. یہ ادھے کانتا آمین وال حضور دے کیونکہ حضور دے لمبے وال ہیں. حضور اکثر اپنے دستار مبارک دے بیچ رکھیں دے ہیں پھر ہی وال لڑ کے نہ باہر آ جاندے ہیں. وہاں دے ہیں سانو بکھاون دیو ہو الظاہر والباطن. کچھ لکیندا پہ سونے آ پر لوگ ترسدے پین کچھ تا ظاہر ہو گئی. سمجھن دی گل ہے جڑے حضور دے وال جدن کرنا تائیں آمین ادھے کرنا تائیں انہاں نوں آندے جمعہ. جڑے حضور دی لو تائیں آ جاویں انہاں نوں آندے لمہ. تے جڑے موڈیاں تائیں آ جاویں حضور نے جس ویلے ٹوپی مبارک نہ پائی ہوئے انہاں نوں آندے وفرا. علم حدیث آ گیا. اے حالی دو مصرے بابے دے پڑھن چار علم آ گئے سامنے. یہ چار علم بندے نہ لے آویں تے شیر نہیں سمجھ. ہن سنو